دنیا کا واحد چینل بی ایس اسلامک پیارا ہے، دنیا کا واحد چینل مبلغ اسلام شیر علی حدیث للکار علی حدیث سرمایہ علی حدیث حضرت مولانا حافظ محمد نواز چیمہ صاحب حافظہ اللہ تعالی انہاں دے آن تو پہلے بیداری دا ثبوت دیو سارے ساتھیاں گوڑے چھڑ کے ماشاءاللہ نعرہ تکبیر اہل حدیثہ کول اے ہوئی تے نعرہ ذرا بلند آواز رہا نعرہ تکبیر عظمت صحابہ عظمت مصطفیٰ عظمت اہل بیت مسلک حق اہل حدیث علماء حق اہل حدیث حضرت مولانا محمد نواز چیمہ صاحب رحمت اللہ وبرکاتہ الحمد للہ وکفا وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ مومن تے او لوگ نے جدو انہاں نوں کیا جاندا ہے آؤ اللہ اور اس دے رسول جو تہاڈے درمیان فیصلہ کرن مومن اسی وقت کہندے نے اسی اللہ دے نبی دے فیصلے سنن واسطے تیار ہاں اور منن واسطے بھی تیار ہاں ایسے ہی لوگ کامیاب لوگ نے معزز سمعین حضرات کانی چگیاں دی سالانہ عظمت صحابہ و اہل بیت کانفرنس اپنے کامیابی دے مراحل طے کردے ہویاں رواں دواں کانفرنس دے روح رواں محترم حافظ غلام مصطفیٰ صاحب حافظ محمد عثمان شاکر صاحب اور دوسرے رفقا ساتھی اللہ تعالی سب دوستاں دی محنت کاوش اپنی بارگاہ در قبول فرمائے کانفرنس کروان دا مقصد یہ ہے کہ صحابہ اکرام اہل بیت عزام انہاں دی حالات زندگی انہاں دے اخلاق و عادات بیان کیتے جان تاکہ ساڈے دلاں دے اندر بھی رغبت پیدا ہوئے
کہ اسی بھی اسی طرح دین دے نال مخلص ہوئیے جس طرح او لوگ دین دے نال مخلص ہیں۔ پھر صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین انہاں تے اگر کوئی الزام لگائے تو ساڈے تے فرض ہے اسی صحابہ اکرام دا دفاع کریے، کیونکہ صحابہ اکرام دین اسلام دے چشم دید گواہ نے۔ صحابہ اکرام اگر بدنام ہو گئے تے احادیث تے ساریاں انہاں بیان کیتیاں نے، فلاں مسئلے دی حدیث فلاں سے ابھی بیان کیتی، فلاں دی فلاں، فلاں دی فلاں، صحابہ بدنام ہو گئے، لوکاں کہنا اینا دی گل منی ہے جنہ چ آ کمزوریاں۔ صحابہ دا اگر دفاع نہ کیتا دین اسلام ختم ہو جائے گا، نویاں آن والیاں نسلاں انہاں روایتاں تے حدیثاں نو قبول نہیں کرن گیاں۔ اس واسطے صحابہ اکرام دا دفاع ساڈے تے فرض ہے۔ تو آئیے میں ذرا صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دی جو رب العالمین نے صرف بیان فرمائی کہ صحابہ صرف زبان نال دعویٰ نہیں کردے، جو ہی اللہ او دے رسول دا کوئی حکم آیا، فیصلہ آیا، صحابہ اکرام نے فوراً منیا۔ اللہ اور او دے رسول دی اطاعت کرن دا حق ادا کر دیتا۔ مدینہ مرورہ تو شمال سیڈ تبوک دی طرف جائیے، رستے وچ ایک شہر ہوندا ہے مدائن۔ مدائن شہر ہے، بہت بڑا او دا رقبہ ہے، یہ اوہی شہر ہے، اوہی علاقہ ہے جتھے قوم سمود وسدی سی اور صالح علیہ السلام نو انہاں ول بھیجیا گیا سی، یہ او علاقہ ہے۔ جناب ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ دی امارت دی اندر لشکر اسلام گیا، اے علاقے نو فتح کیتا ہے۔ ہن اس علاقے دا گورنر بنا دیتا حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ۔ حذیفہ بن یمان رضی اللہ عنہ گورنری دے سر فرائض سر انجام دے رہے نے، انہاں دا غلام سی، دیہاتی سی، کچھ مذہباً بھی مجوسی سی، دین اسلام تو اتنی واقفیت نہیں سی رکھدا۔ جناب حذیفہ رضی اللہ تعالی عنہ، ہن ذرا بات تے غور کرنا، عبد الرحمن بن ابی لیلہ کہندے نے میں انہاں دے کول بیٹھا، انہاں غلام نو کیا مینوں پانی پیا، انہیں چاندی دے پیالے وچ پانی بھر کے لے آندا، تے حضرت حذیفہ نے پیالہ پھڑیا،
اُدھے وال پوان کے مارے آیا تے نال وضاحت بھی کر دیتی اے ہن کسا گلتے غور کرنا ہے کیونکہ ساڑے اکثر لوگ علماء کرام تے نا جلدی نال اعتراضات کرن لگ پیندے نے مثلا کسی جگہ تے کوئی عالم خطیب کسی گل تو غصے چ آ گیا نا لے ویسے تسی ہر ویلے نبی پاک دا اخلاق بیان کردے ہو تے آپ تسی غصے چ آ جاندے ہو غصے وچ آنا بھی اخلاق ہے کیا یہ اخلاق نہیں اساں سمجھے ہیں شاید اخلاق کے دا نہ آئیے ہر ویلے نرمی نرمی معاف کر دینا نرمی اخلاق کے خلق دی جمع ادا نام عادتاں کیا نبی علیہ السلام کدی غصے چ نہیں سن آئے آندے سن جتھے آپ نو نرمی دی ضرورت پیش آئی نرمی برتی جتھے غصے دی ضرورت آئی غصہ کیتا اے نہیں کہ بیگانیاں نال اپنے نال بھی مثلا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک مرتبہ میرے پیغمبر فرما دے نے میرے تو کو سوال پوچھنے تے پوچھو میرے پیغمبر دے کہن دا مقصد ایسی ہے کہ دین دے مسئلے میرے تو پوچھو ایک بندہ کہندا ہے حضرت جی میرا باپ کیڑا ہے انہیں سوال ایسے پوچھنے شروع کر دیتے نے جدا غیب دے نال تعلق ہے ہن غیب دی خبر تے میرے پیغمبر او دین گے جڑی اللہ دسے گا میرے پیغمبر غصے دے اندر آ گئے حضرت عمر اس ویلے میرے پیغمبر دے کول آئے کہندے نے راضی تو باللہ رب و بالاسلام دین و بمحمد نبی اے صاف باز کرو نہ کرو صاف بالکل صاف حافظ جی نے میرے نال وعدہ کیتا سی اندر بعد تم صاف دیاں گے میں آخیا سی باہر رال اس دے ہاں جی اے ٹیکو کو دا چسکا باہر دے آ جائے میں چسکا سادے دن دا دے میں کو گل سمجھا لوا لو باترا توجہ فرماندے نے آجے رب العالمین ارشاد فرماندے نے ہن گل تے غور کر دے جانا میں با جڑی عرض کر لگا ماں حضرت حذیفہ میری امام دی گل ایتھے کر رہے ہاں کہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم جتھے غصے دی لوڑ پئی ہے غصہ کیتا ہے جتھے نرمی دی لوڑ پئی ہے نرمی برتی ہے میرے پیغمبر نے جتھے دعا دی لوڑ پئی دعا کیتی جتھے میرے پیغمبر نو بد دعا دی ضرورت پئی بد دعا بھی کیتی ساڈے کئی احباب نبی پاک علیہ السلام دا اخلاق بیان کردیاں کردیاں اتنا گہرائی چلے جاندے نے انہاں دی کوشش ہوندی ہے نبی پاک نو ایک صوفی بنا کے پیش کریے نبی پاک علیہ السلام دے اندر جتھے صفت در گزر دی ہے جتھے غصے دی لوڑ پئی غصہ بھی کیتا ہے جتھے دعا دی ضرورت پئی دعا بھی کیتی تے جے کدے بد دعا کرنی پئی وہ بھی کیتی مثلا نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدے دے اندر بیت اللہ دے جتھے موتاف دی جگہ آئے اوتھے میرے پیغمبر نے نماز پڑھی تے نماز سیدے دے اندر نے اوتھے پانچ چھ بندے کفار دے شرارتی ملے انہاں نے آکھیا فلاں بندے نے اونٹی ذبح کیتی ہے اودی اجری تے آنتلیاں وغیرہ لے آ کے میرے پیغمبر دی گردن دے اتے کمر تے رکھ دیندے نے میرے پیغمبر سے دے دے اندر نے دسن والے نے حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ نو دسیا حضرت سیدہ فاطمہ آئیاں نے اپنے بابا جان دی گردن تو ایک اجری نو نیچے اتاریا تے حضرت سیدہ فاطمہ کفار نو مندا بولن لگ پیاں لیکن ایتھے کئی صوفی صحیح بخاری دی روایت دا ترجمہ ہی الٹ کر جاندے نے جی نبی پاک نے فرما بس بس بیٹا انہاں نو کچھ نہیں کہنا اسی انہاں واسطے رحمت بن کے آیا زحمت نہیں ترجمہ ہی الٹا کر گئے
حالانکہ اتھے لفظ نے میرے نبی نے سیدہ نو روکیا نہیں, سیدہ بھی بول رہی نے سخت, تے میرے پیغمبر فرما دے نے اللہم علیک بے قریش. اس واسطے علماء کرام جتھے غصے دی لوڑ پوے خوب غصہ کریا کرو, سنت غصہ کرنا, جتھے کوئی بندہ زیادتی کرے دین دی گل کرے نو چاڑو, بالکل نرمی نہ ورتو, غلط طریقہ ہے. تسی قوم دے مربی ہو تے قوم دا حق بنتا ہے عالم کسے دے چڑکے دی چڑک برداشت کرو, جڑا عالم دی چڑک برداشت نہیں کرتا وہ دین سیکھنا کی ہے. ویکھو میرے نبی دی سنت ہے, اگے میں روایت پیش کیتی ہے نا, اتھے آپ غصے چ آ گئے, کوئی غلط سوال کیتا ہے غصے چ آ گئے. ہن اتھے کی بیان کر لگا, میرے پیغمبر کفار دے واسطے دعاواں وی بڑیاں کر دے رہے نے, لیکن ایتھے لوڑ پہ گئی ہے, میرے پیغمبر کہندے نے اللہم علیک بقریش, اللہ انہ قریشیاں نو پھڑ لے. پھر میرے پیغمبر نے چھ یا سات بندیاں دا نام لے کے, کلے کلے دا نام لے کے بد دعا کیتی ہے, اور حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرماندے نے میں دیکھیا کہ جداں جداں نام لے کے نبی پاک نے بد دعا کی تھی, وہ سارے دے سارے بدر اندر مارے گئے. اور تائیں نبی علیہ السلام نے پوچھا سی نا, جدو مردے پے سن دے وچ کھوچ, آپ نے تو چاتی ماری, تے نبی علیہ السلام نے پوچھا حل وجد تم ما وعد ربکم, دسو رب دا وعدہ سچا ہویا کہ نہیں, مرے ہو کہ نہیں, تو میرے رب نے پڑھیا کہ نہیں. اللہ اکبر. حضرات اور بات توجہ کرے آجے, جنہ کافرہ نے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کلو توکھے دے نال ستر صحابہ نو کھڑ کے رستے اندر شہید کیتا, میرے پیغمبر نے پورا مہینہ اونا دے واسطے فجر دی نماز دے اندر رکوع تو بعد آ چکے کنوتے نازلہ کیتی ہے. کنوتے نازلہ کنو کہندے نے, مومنہ دے واسطے دعا, کافران دے واسطے بد دعا. کس لیے ہو جا لفظ بول لو نا کہ نبی پاک نے فلان واسطے بد دعا, توبہ توبہ توبہ, نبی پاک بھی بد دعا کر سکتے. نبی رحمت علیہ السلام جتھے اللہ نے افف در گزرتی صفت دیتی ہے, اتھے میرے نبی نو اللہ نے تلوار بھی دیتی ہے, جتھے تلوار دی لوڑ پئی جہاد دی لوڑ پئی جہاد بھی کیتا ہے, جتھے پیار دی لوڑ پیار, جتھے غصے دی لوڑ غصہ. حضرات ربات توجہ کر دے ڈایا جے, بات لمبی ہو گئی. حضرت حذیفہ رضی اللہ کو تعالیٰ انہوں نے غصے دے نال نبی پاک دا سے ابھی یہ غصے دے نال پیالہ غلام نو مارے پانی دا پریا, حضرت عبد الرحمان بے ربی لیلہ کہہ دے نے میں دیکھن لگ پیا, حضرت حذیفہ بن یمان گورنر فرمان لگے میں تانوں بات دی وضاحت کر دیواں جی کرو. حضرت حذیفہ کہہ دے نے میں اس بندے نو کئی مرتبہ منع کر چکیا ہاں کہ سانو مینو تو سانو کسے نو بھی سونے تے چاندی دے برتنا دے اندر کھانا پانی نہ دیا کر, انی لم ارمے ہی الا انی نہی تو ہو فلم یم تاگے, اینو میں کئی مرتبہ کہہ چکیا کہ سونے چاندی دے برتنا دے پانی کھانا نہ دیا کر, روکن دے باوجود اس بندے نے پھر چاندی دے برتن اندر کھانا لے آندا ہے, پانی لے آندا ہے, کیونکہ سانو ساڈے نبی پاک نے روکے ہیں, ساڈے نبی پاک نے چھوڑے چاندی دے برتنہ دے اندر کھان پین تو روکے آ, ریشم پہنے تو میرے پیغمبر نے روکے آ, ہن لہم فی دنیا وہی لکم فی الاخرہ. میرے پیغمبر نے فرمایا ہے چھوڑے تے چاندی دے برتنہ دے اندر کھانا پینا اے کافران دے واسطے دنیا دے اندر ہے, تواڈے واسطے جنت دے اندر ہے. جدوں سانو نبی پاک نے روکیا اسی روکنے ہاں, انہوں میں کئی بار منع کیتا ہے, کئی مرتبہ روکیا ہے,
یہ پھر چاندی دے برتن چ پانی لے آئے. دسنا کی جانا وا کہ چاندی دے برتن بھی موجود نے, غلام بھی موجود نے. گورنر نے اس علاقے دے حاکم نے گورنر نے, لیکن قربان جاواں میرے پیغمبر نبی پاک علیہ السلام دی اطاعت پہ کر دے نے. جڑی چیز تو میرے پیغمبر نے روکے اودے قریب نہیں گئے. آج او صحابہ کیڑے؟ فرمایا سمعنا و اطعنا. اللہ دے سونے پیغمبر دے حکم نو من وی لیا تے من وی لیا ہے. آنے میرے پیغمبر دے صحابہ اینوں کہندے نے عظمت صحابہ. حضرات را توجہ کرے, اگے میں تواڈے سامنے دو چار مثالاں ہور پیش کراں. اے کیوں کر رہے ہیں کہ ساڈے مسلمان کلمہ پڑھن والے کئی جواناں دی منگنی ہوئی ہے, سوریاں نے آ کے پا دیتی انگوٹھی سونے دی. سارے کہندے نے حافظ غلام مصطفی صاحب بھی فرماندے نے, بیٹا سونے دی اتار دے, مردہ نو سونا پہننا حرام ہے. قاری صاحب سو رہے ہیں بھائی, قاری صاحب سو رہے ہیں بھائی. جے سہ کمانی دا بچہ اللہ نے کسے نو دے دیتا ہے, انہوں جناب کنگن پانڈے نے سونے دے. لڑکا ہے, لڑکا سونے دے چاندی دے کنگن پا رہے نے, سونے دے کنگن پا رہے نے. بتھیرا سمجھایا کہ مردوں دے اتنے سونا پہننا شریعت نے حرام قرار دے دیتا ہے, لیکن اتنے بچیاں نو پہنایا جا رہا تے جواناں نو پہنایا جا رہا ہے. حضرات ذرا بات تے توجہ کریا, جے پوچھو تے پھر میرے تو بڑا عاشق رسول کیڑا ہے؟ آنے سے بھائی کرام جنہاں دا چلنا پھرنا اٹھنا بہنا سنت دے مطابق. تانوں اس صحابہ کرام دی عظمت سنان دا اے مقصد ہے کہ میرے پیارے ہو, میں بھی تسی بھی سارے پروگرام جو سنیے کوشش کرو اے دے تے اللہ عمل دی توفیق عطا فرمائے. حضرات تو مرد تے سونا نہیں پڑھنا, سونا نہیں پڑھنا. ہاں چاندی دی گوٹھی میرے پیغمبر نے اجازت دیتی ہے, او تے ٹھیک ہے, لیکن اے دے تو علاوہ سونے دا استعمال نہیں کرنا, یعنی پہنن دے طور تے. اسی طرح مردہ نے ریشم دا لباس نہیں پہننا. آئیے ہن میں دوسری بات, دوسری مثال سے آبادی تہاڈے سامنے پیش کر دیواں. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے بارے حضرت عبداللہ بے دینار بیان کر دینے موتا امام مالک دے اندر رویتے. حضرت عبداللہ بے عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ بے دینار ایک گئے نے خالد بن عقبہ دے کر دے کول, تے خالد بھی آگے ہن بندے ہو گئے تین, خالد حضرت عبداللہ بن دینار تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہم اجمعین. ایک بندہ آیا حضرت عبداللہ بن عمر دے نال, اے لیدہ ہو کے کو گل کرنا چاہتا ہے, کان دے اندر کو گل کرنا چاہتا ہے, کان دے اندر را دے. فرمایا فجا رجلن یرید ایونا جیا, اینا دے نال سرگوشی کرنا چاہتا ہے, کان دے اندر کو گل کرنا چاہتا ہے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر اسلام دے انہیں متبع سنت نے, انہیں اطاعت گزار نے, انہاں نے جلدی نہ چوتھا بندہ کسی جگہ تو بلایا, فرمایا اڑیا. ہن ذرا بات تے توجہ کریا جے, بات تے توجہ. او خالدی آئے سے نا گل کرنا. ہن حضرت عبداللہ بن عمر رضی اللہ نے چوتھا بندہ بلایا, انہاں نے چوتھا بندہ بلا کے تے عبداللہ بن دینار دے کول چھڈیا. آپ ان خالد دے آپ اس بندے دے نال گلاں کرن لگ پے نے, تے نال کی فرماندے نے ذرا سنیا جے. نبی کر اسلام دی حدیث پیش کر دینے, فرماندے نے سنو میرے پیغمبر نے فرمایا ہے, لا یتنا جا اثنان دون واغ دل. میرے پیغمبر فرماندے نے جدوں کتے تین بندے ہون تے ایک نو چھڈ کے دو بندے علیحدہ ہو کے کنا وچ گلاں نہ کر. بندے نے تین, جتھے اسی تین ہوئیے, ایک نو لیدا چھڑے ہیں تے دو آپس میں گلاں کر لگ پیندے. چلو اگر کنا چ نام ہی ہون تے کئیاں
اپنے اپنے کوڈ ورلڈ وچ، کوڈ ورلڈ وچ اپنے اپنے چ. مثلاً اسی تین بندے ہیں، میں آیا، میرے نال کو ساتھی آیا ہے، ایتھے قاری صاحب میرے نال رل گئے. ہن اسی قاری صاحب نال بیٹھا گل کر رہے سی، آپس وچ اشارے اشارے، او جڑے کوڈ لائے نے خفیہ انہاں دے گلاں، اے وی منے. تیسرا بندہ پریشان ہوئے گا، خدا جانے کیسیاں گلاں کر رہے نے، نہ ہی اشارے کرایا نال تے نہ ہی سرگوشی. حضرت عبداللہ بن عمر اینے میرے پیغمبر دے اطاعت گزار رہے ہیں. حضرت عبداللہ بن دینار رضی اللہ عنہ، حضرت عبداللہ بن عمر اے دو ساتھی نے، ہن تیسرا بندہ آیا گل کرن دے واسطے. حضرت عبداللہ نے جلدی نہ چوتھے بندے نو بلایا، انہاں نو عبداللہ بن دینار دے کول چھوڑیا. حضرت عبداللہ بن عمر ہن اس بندے نہ سرگوشی پہ کردے نے، فرماندے نے میں چوتھے نو تاں بلایا کتے نبی پاک دے حکم دی خلاف ورزی نہ ہو جائے. اینی اینی گلتے بھی سیابا نبی پاک دی اطاعت کر دے کہ ساڑے کلو نکی دی گل بھی کتے شریعت دے خلاف نہ ہو جائے. صحابہ اکراموں نے جنہ دی صفت اللہ پاک بیان فرما دے نے، انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ و رسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا و اطعنا پیش کر لگا ماں مستدرک کے حاکم دی تے سن کبرا بیکی دی. حضرت ایشا صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دا پائیے عبد الرحمن بن ابی بکر، عبد الرحمن بن ابی بکر دے کر اللہ نے کو ہرشنا دیتی ہے بیٹیاں بیٹے دی، انہاں دے کر ہرشنا دیتی اللہ نے بیٹیاں بیٹے دی، انہاں دے خاندان دے وچوں کسے عورت نے کہہ دیتا نازارت امرہ تم من آل عبد الرحمن، ان والدت امرأت عبد الرحمن نہرنا جزورا. ایک بی بی نے نا عبد الرحمن دے خاندان چو، انہاں دی بیٹی سی، بہن سی، پتی جی سی، بھانجی سی، کسے ایک نے کہہ دیتا اگر اللہ پاک نے عبد الرحمن نو بیٹا عطا کیتا اسی انہاں دے عقیقے تے اون ذبح کران گے، اون ذبح کران گے. قربان جاواں حضرت عائشہ صدیقہ نے بات سنی، اماں جی فرماندیاں نے لا لا نہیں اون ذبح کران گے، عقیقے وچ نہیں اون ذبح کران گے. کی کران گے؟ بلی سنت افضل، تیری گل افضل نہیں بلکہ میرے پیغمبر دی سنت افضل ہے. تے سنت کی ہے؟ انل غلام شاطان مقاف اتان و انل جاریت شاط. اما جی ایشا صدیقہ فرما دیا نے تیری بات افضل نہیں ہو بلکہ سونے پیغمبر دی سنت افضل، اسی تیری گل نہیں منانگے سنت تے عمل کرانگے. سنت کی ہے؟ کہ بچے دے والوں دو شاتاں قربان کرنیا، شات شات عربی زبان چ پیڑ تے بکری دونوں تے لفظ بولیا جاتا ہے، شات پیڑ اور بکری دونوں تے لفظ بولیا جاندا ہے، پشاد دا لفظ پیڑ تے بکری تے دونوں تے بولیا جاندا ہے. ہن حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے نبی پاک علیہ السلام دی حدیث پیش کر دیتی ہے، بطور دلیل حدیث پیش کر دیتی ہے کہ بچے دے والوں دو شاتاں اور بچی دے والوں ایک شات پیڑ یا بکری نر ہوئے یا مادہ ہوئے، اور دوسری روایت جو سن کبرا دی ہے. حضرت عائشہ صدیقہ نو کسی نے آ کے کہہ دیتا جدو اللہ نے بیٹا دیتا، یا ام المؤمنین اقی علیہ او انہو جزورا. ہن
اللہ نے تانوں بھتیجا دیتا ہے تے تہاڈی فلاں بی بی نے نظر مننی سی عقیقے تے اونٹ کران گے ہن اونٹ سبا کرو عقیقے وچ اما جی فرماندیاں نے معاذ اللہ دی پناہ اللہ سنو عقیقے دے اندر وڈا جانور سبا کرن تو بچائے اللہ دی پناہ اللہ دی پناہ والا کہ ما قال رسول اللہ شیطان مکافئتا ہماری فرما دیا نے کہ اللہ دی پناہ اللہ دی پناہ اسی او کم کراں گیاں جو سونے پیغمبر نے فرمایا ہے بچے والوں دو شیطان تے بچی والوں ایک شیطان ہن ایتھے مسئلہ کے حق والے حدیث ثابت ہویا او میرے پیارے میں سن قبراں تے مستدرک کے حاکم دے والے نا تہاڈے سامنے دو روایتاں پیش کیتیاں ایتھے ہن اہل حدیث مسلک بھی ثابت ہویا ہے دوسرے مسلکاں والے علماء جنہاں کول کوئی صحیح سند دے نال دلیل نہیں او اپنے اٹکل پچو لا کے یا صحیح پرویتاں دا سہارا لے کے کہندے نے اگر عید تے قربانی کرنی ہے گائے کرو ایک اودے چوں قربانی کرو باقی تین پتراں دا کیکا کرو یا چھ دیاں دا کیکا کرو قربانی دے اندر تے کیکے تے قربانی نو شش کٹھیاں کر لو اسی کہنے آ پیارے ہو حصیاں دی گل بات کرے آجے کہ اودے وچ جناب بچے والو کیکا کرنا ہے قربانی دینی ہے اور پہلا اے تے ثابت کرو کیا وڈا جانور عقیقے وچ لگدا ہے اما جی فرماندیاں نے معاذ اللہ دوجے مقام تے فرماندیاں نے لا عقیقے اندر اونٹ سبا نہیں کراں گیاں بلکہ بالی سنت تو افضل تیری گل ٹھیک نہیں پیغمبر دی سنت افضل ہے سنت کی ہے وڈا جانور عقیقے اندر لگدا ہی نہیں عقیقہ چھوٹے جانور دا ہن جیڑا موقف اما جی عائشہ دا اوہی موقف سارے صحابیاں دا اور جیڑا موقف نبی دے صحابیاں دا اوہی موقف عقیقے اندر اج اہل حدیث صحابیاں دا تکبیر مسلک حق اہل حدیث زندہ باد امت صحابہ زندہ باد امام صحابہ زندہ باد عرض کر دیتا ہے سیابیاں دا بھی موقع فیمے عقیقے وڈ وڈا جانور لگ دا ادھیاں دی آواز آئی ہے لگ دا بے کر دے ہو ہے گل ہے کو رولا داج کالا کالا ہے جے کر دے ہو تے گوجے میں اممہ جی نے کہا نا ماد اللہ اللہ دی پڑا کیا حلال کم تو پڑا منگی دیئے اما جی نے کیا معاذ اللہ اس واسطے عرض کر دیتے ہیں عقیقے دے اندر بچے بچی دا کیکا کرنا ہے او دے اندر چھوٹا جانور لگے گا چھوٹا بکرا یا چھترا مولوی صاحب اساں دے جی بڑے صدلے نے اوتھے دو بکرے کی کرن گے تے بکرے بڑے بڑے لے ہو نہیں ہاں جی بڑے صدلے نے کیوں اسا کھوائے ہیں لوکاں نوں نیوندرا اکٹھا کرنا ہے جے نیوندرا تے پھر عقیقہ کاہدا نیوندرا ہی اکٹھا کرنا ہے جے پیسے ہی وٹنے نے پھر عقیقہ کاہدا عقیقہ تے ہوئے وے پاویں او دا گوشت کچا تقسیم کر دے پاویں پکا کے تقسیم کر شریعت تینوں ایتھے پابند نہیں کر دی لیکن کھوا رب دی رضا واسطے پیسے اکٹھے کرن واسطے نہیں اپنی مرضی نال کو چاہت نال بچے نو کو تحفہ تحائف دے جے تو گل وکھری حضرات پہلے اپنا ذہن نہیں بنانا کہ نیوندرا جمع کرنا ہے نیوندرا اکٹھا کرنا ہے نہیں ایسا نہیں کرنا سنت سمجھ کے کم کرنا ہے سنت کیونکہ میرے پیغمبر فرماندے نے جڑا بھی بچہ پیدا ہوندا ہے او رین وچ ہوندا ہے گھنے پیا ہوندا ہے اپنی جڑا بندہ طاقت رکھدا ہے عقیقہ کراندی ہے عقیقہ کر کے تے اپنے بچے نو گھنے تو چھڑا کے او دا مالک بنے اگر اے بچہ بچپن دے اندر فوت ہویا ہن ابا ادا امی تے باپ عقیقہ کر کے مالک بن گئے نے اگر بچپن دے اندر فوت ہو گیا تے قیامت نو اپنے ماں باپ دیاں سفارشاں کرے گا عقیقے کریا کرو اپنے بچیاں دے مالک بنو مالک گہنے تو چھڑاؤ
تو بات عرض کر رہا ہوں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہوں نے اپنے خاندان دی عورت دے خاندان دی عورت دی بات ہی منی ہے انہوں نے منی ہے تے اللہ پاک دے دے سونے پیغمبر دی منی ہے انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسوله یحکم بینہم ان یقولوا سمعنا وأطعنا ساڈے اندر مروتاں بڑیاں لحاظ بڑے نے دیداں بڑیاں نے حضرات اے جنیاں مروتاں تے لحاظ تے دیداں نے نو دنیا دے معاملے دے اندر رکھو لیکن دین دے معاملے دے اندر اسی مروت نہیں برتنی کہ چلو اللہ نے اس بس تو منع کیتا ہے نبی پاک نے منع کیتا ہے لیکن ساڈے مامے نے گل کہہ دیتی ہے کم کرنا ہے چاچے نے کہہ دیتی ہے کرنا ہے فلانے نے کہہ دیتی ہے کرنا ہے چلو کوئی گل نہیں کر لئیے اما جی نے بھی تے اپنے خاندان دی بی بی دی گل ردی ہے نا جیڑی گل اللہ تو دے نبی دے حکم دے خلاف آئی اما جی نے اپنے خاندان دی بی بی دی منی نہیں خاندان دا بندہ اگر شریعت دے خلاف کو گل کرے احترام نال انہوں کہو بزرگو تہاڈی گل شریعت دے خلاف ہے اے نہیں منی جائے گی اور کوئی منوا لو حضرات اور باتے توجہ کرے آجے اس واقعہ جو سانو یہ سبق مل گیا ہے مروت لیا دین دے اندر ہوئے گا تے اللہ جو دے پیغمبر دا ہوئے گا اور کسے دا نہیں تو بات عرض کر رہے ہاں ہن میں تواڈے سامنے ایک اور مثال پیش کر دیواں حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت ابو حضرت رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے درمیان کو لین دین جی حضرت کعب بن مالک نے ابو حضرت دے کولوں کو قرضہ لینا سی قرضہ حضرت کعب بن مالک نے ایک دن مسجد دے اندر ہی پوچھا ابو حضرت دے دے یار پیسے اتنے دن لنگے نے دے دے اورا پرا لگے کرن دعاں دیاں وہ بھی اچھی بولن لگ پے وہ بھی اچھی بولن لگ پے مسجد دے اندر دنیا دا کاروبار لین دین خرید و فروخت اے جائز نہیں لیکن جے کوئی چیز ویچی ہوے قرضہ لینا ہوے تے او دا مطالبہ مسجد وچ کر سکدے ہو جائز ہے اے گل دنیا دی نہیں اینا دین نہ تعلق رکھ دیئے معاملات کتاب البیوع محدثین نے بندے نہیں حدیث دیا کتاباں چ حضرت کعب بن مالک نے مسجد دے اندر پوچھا یار میرا قرضہ دے دے انہیں بھی اگوں اچھی بولیا تے کعب بھی اچھی بولے نے میرے پیغمبر نے دعاں دی آوازاں سنیاں تے نبی پاک اپنے حجرے تو باہر آئے حضرت دروازے تے آ جاندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم جس ویلے دروازے تے آئے میرے پیغمبر نے دعاں دیاں گلاں باتاں دور سن لیاں ہن میرے پیغمبر حضرت کعب نوں لگے اشارہ کرنا فاشارہ الیہ بے یادہ ان زائشترہ من دینے کا میرے پیغمبر دوروں اشارہ کر دینے حضرت کعب نو کہ کعب ادھا قرضہ چھڑ دے جنہیں پیسے لینے نہیں نا ادھا چھڑ دے حضرت کعب نے اس تو اشارہ عرض کر دیتا حضرت میں حاضر میں چھڑیا اشارے تے عمل تے نال میرے پیغمبر فرما دے نے قوم یا ابا حضرت فقدے ہن جڑا باقی ادھا رہ گیا تو بھی لما نہ پی جان دے دے جڑا باقی رہ گیا دے دے حضرات ذرا بات توجہ کریا جے میں عرض کراں کہ قرضہ دینا سنت ہے قرضہ دینا بڑے ثواب دا کام ہے اے جڑی قرضہ دین والی سنت ایک ہی بن گئی ہے مہجورہ مسلماناں دے اندر اے سنت ویسے ہی ختم ہوندی جا رہی ہے بس برائے نام ہی رہ گئی ہے کسے نوں رب دی رضا واسطے قرضہ دینا رب دی رضا واسطے ہوں تو سکے سکے نہیں دین دے الا کلی وہی وجہ جہے کدرا لوز وہار والے نے انہوں چنگیاں کا بھی اگ مار دیتے ہیں
جے کسی ایک دو قرضہ دے لے ہے انہیں اگو واہ ستایا رج کے، اگو ہن کسی نو کو قرضہ دے ہندا نا ہی نہیں لیندا۔ حضرات رابات توجہ فرما دے ڈایا جے میرے دوستو، میرے پیغمبر ارشاد فرما دے نے مسند احمد دے اندر حدیث ہے، سونے پیغمبر ارشاد فرما دے نے جیڑا بندہ کسے بندے نو رب دی ذات دے واسطے کردا دیندا بغیر کسے لحاظ دے، کردا دے دیندا کسے مسلمان پرانو، او کردا کہندا یار مینوں 1,00,000 روپیہ دے دے مہینے دے واسطے، میرے پیغمبر فرما دے نے روزانہ اس بندے نو او دے برابر صدقے دا ثواب ملدا ہے۔ کتنا ثواب قرضہ دینا، یعنی 1,00,000 روپیہ قرضہ دیتا ہے روزانہ، 1,00,000 خود اپنی جگہ ہے، روزانہ کر دے دا 1,00,000 دا ثواب ملیا کہ 1,00,000 روپیہ نے اللہ دی راہ وچ صدقہ کیتا ہے، پھر دوسرے دن 1,00,000 روپیہ صدقے دا، پھر تیسرے دن 1,00,000 روپیہ صدقے دا، حتیٰ کہ روز 1,00,000 روپیہ صدقے دا ثواب ملدا ہے۔ جدو مہینہ پورا ہویا تے کہندا لیا میرا قرضہ دے، وہ کہندا یار میرے تو بنے نہیں، سچی گل ہے اجے میرے تو بنے نہیں۔ نبی پاک نے بھی فرما دیتا ڈھل دے دیو، تے قرآن بھی کہندا سورہ بقرہ دے اندر اس ایسے تنگی والے بندے نو ٹھل دے دیتی جائے، ہن ٹھل دین تو بعد جننے دن گزرن گے دتا تو 1,00,000، پہلا ثواب ملدا سی 1,00,000 روپے صدقے دا، ہن اللہ ٹھل دین دی وجہ تو اللہ نے تیرے ثواب نو ڈبل کر دیتا ہے، ہن روزانہ تینو 2,00,000 روپے صدقے دا اللہ ثواب عطا کر رہا ہے۔ اللہ اکبر اللہ اکبر، کتنا اجر و ثواب قرضہ لینا دینا۔ ایتے ہونا مسلمانہ جو سنت ہی ختم ہو گئی، لو بادرا توجہ فرما دے ڈایا جے میرے دوستو تے ویرو درا بات تے توجہ فرما دے ڈایا جے، عرض کر دیتا ہے کہ قرضے والی سنت ہی ختم ہو گئی ہے، قرضے والی سنت ہی ختم ہو گئی، اے سنت نو زندہ کرو، اے سنت نو زندہ کرو۔ آئیے درا بات تے توجہ فرما دے ڈایا جے، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد، ہاں ایتھے اے وی گل ہے کئی خطرات بھی محسوس ہوندے نے صاحب کئی لے کے دے دے ہی نہیں۔ اب مسیح بخاری دے اندر تالیکن موجود ہے، میرے پیغمبر فرما دے نے جڑا بندہ تانو پتا دے کل کر دے پیسے ہے نے جان بھر کے نہیں دیندا، آپ فرما دے نے دی بیستی کرو چنگی ٹکا کے، دے پیسے بندیاں دے وچ کھلار کے کرو، انہوں کو احساس ہوتے تے جے پھر بھی نہ دے بے، نبی پاک فرما دے تے جیلے دعا دے پیسے لو تھوڑا حق کے، وہ دوجیاں دا بھی نال اگ لگیا مارن ویہار لگا خراب خراب کرن دوجیاں دا بھی۔ حضرات زمنن بات آ گئی ہے قرضے دے بارے گل کر دیتی ہے، حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیغمبر نے اشارہ کیتا کہ ادا قرضہ معاف کر دے، قربان جاواں حضرت کعب میرے پیغمبر دے کیسے ساتھی نے اشارے تے عمل کر دیتا، اشارے تے شاگردی جنہ نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی، نصارے دے بیتی اشارے تے کیتی محمد دے سونے دوارے تے کیتی۔ نعرہ تکبیر عظمت مصطفیٰ زندہ باد، عظمت مصطفیٰ زندہ باد، عظمت صحابہ زندہ باد، عظمت صحابہ مولانا مولانا حافظ عبدالحق حقانی صاحب، ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ حضرات رابات توجہ فرما دے ڈایا جے، بات توجہ، عرض کر دیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ، میرے پیغمبر دے اشاریاں تے چلن والے، نبی پاک نے اشارہ کیتا فاشارا بے یادے گی، اے اشارہ کیتا اے فرمایا اے کعب ادا کردہ معاف کر دے، تے حضرت کعب نے میرے نبی دے اشاریاں تے عمل کیتا، اے سر میرے پیغمبر دے صحابہ نبی پاک
پاک دے اشاریاں تے چلن والے شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے تے کیتی محمد دے سونے دوارے تے کیتی نبی دیاں فوجاں نبی دیاں فوجاں کتاراں دے ساتھی راتاں دے ساتھی نہاراں دے ساتھی حضر دے ساتھی دہاراں دے ساتھی زندگی دے ساتھی مزاراں دے ساتھی تے جنہاں نے فرمان محمد دے منے ماشاء اللہ مرحبا مرحبا ہاں جی اور توجہ فرمانا لو جی ہوں توجہ ماشاء زیارت کر دے جاؤ تے بات جڑی میں عرض کر رہی ہوں سن دے جاؤ حضر دے ساتھی غاراں دے ساتھی زندگی دے ساتھی مزاراں دے ساتھی تے جنہاں نے فرمان محمد دے منے برا کہن اوناں نو عقلاں دے انے تے اوناں نے تن من نبی تو نوارے او منظور ہو گے خدا دے پیارے تے نبی دے صحابہ جو مندا بولا سی خدا دی قسم او جہنم نو جاسی تو بات کر رہے ہیں کون میرے پیغمبر دے صحابہ نبی پاک دے اشاریاں تے چلن والے حضرت نے اشارہ کیتا تے حضرت کعب بن مالک نے ادا کردہ معاف کر دیتا ہے اے نے نبی پاک علیہ السلام دے صحابہ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا نبی پاک علیہ السلام دے صحابہ جناب صحیح مسلم جو پڑھن لگا جناب ابو یسر رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے صحابی نے حضرت ابو یسر دے کولو بنو حرام قبیلے دیکھ بندے نے کچھ قرضہ لے لیا ہے ہونے بندہ اے بندہ مجبور ہے مقروض بڑا مجبور ہے مجبور ہے بچارہ قرضہ نہیں دے سکتا ہن بات تے غور کریا جے حضرت ابو یسر رضی اللہ تعالی عنہ کئی مرتبہ دے دروازے تے جاندے نے کئی مرتبہ دروازے تے جاندے نے لیکن اے بندہ نہیں ملیا ایک دن گئے دروازہ کھٹکھٹایا جی کون کہنے لگے سما ہوگا او فلانا ایتھے ہی ہے انہاں کہا ایتھے نہیں تے جدو انہیں آواز سنی نا دوڑ کے او پچھلے کمرے چ اپنی بیوی دے پلنگ تے چلا گیا اریکہ تے اتفاق نال اسی ٹائم ادا بیٹا جڑا جوانی چڑھن دے قریب قریب سی غلام عمر چ اے گھروں باہر نکلے آتے حضرت ابو یوسر نبی پاک دے سے ابھی فرما دے نے اینا ابو تیرا باپ کی تھے وے کہتا ہے حضرت جی جدو تسا وہاں دیتی جب با میرا ہی تھے بیٹھ کے سی لیکن تاڑی آواز سن کے دوڑ دا کے او پیچھے چلا گیا میری امی دے عریقے تے عریقہ پلنگ نما ڈولی نما جڑا ہونا اے پلنگ سی ڈولی نما او تھے چلا گیا آخر کار حضرت ابو یوسر کہن دے نے باہر آجا ہون میں تیری ساری گل سن لئیے انہیں بھی سوچیا کہ پتر نے بانڈا بان دیتا ہے جی میں کئی لوگ جاندے نا اندر باہر آیا ہے چاہ پتر انہوں کہا میرے ابو گھر کوئی نہیں دے ڈولی جان کے کہنا میرے ابو کہیں میں تار تو نہیں
بچے نے بھانڈا بن دیتا ہے ہوں آیا بےچارا شرمندہ ہوں باہر آیا حضرت ابو یوسف رضی اللہ عنہ فرما دے نے ماں ہم چھپنا ہے پریشان کر رہے ہیں آخر تینو کیڑی چیز نے مجبور کیتا ہے تو میرے تو چھپے کہتا ہے حضرت جی بات اے تنگ دستا مجبور میرے تو پیسے نہیں بنے ہوں میں سوچنا سا تہاڈے سامنے آوا تسی اللہ دے سونے پیغمبر دے سے آبیو اگر میں تہاڈے سامنے آواں گا حضرت جی اگر میں تہاڈے سامنے آواں گا تسی نبی پاک دے سے آبیو جھوٹا وعدہ کراں گا تہاڈا جھوٹ بولنا ٹھیک نہیں میں اس شرمندگی دے تہاڈے سامنے نہیں آیا حضرت ابو یوسف کہندے نے اللہ تو قسم اٹھا کے کہنے کہ میں واقعتا نہیں مجبور تنگ دستا اللہ دو ہمزے سن ادغام ہو گیا کٹھے ہمزے اللہ کیا قسم اٹھا کے کہنے وہ کہندا ہے ہاں جی میں قسم اٹھا کے کہنا میں واقعتاً مجبور ہاں ہن حضرت ابو یوسف دی اطاعت ویکھیا جے میرے پیغمبر دی کیویں اطاعت کردے نے حضرت ابو یوسف فرماندے نے لیا اسٹام جدے تے کردہ لکھیا ہے اسٹام لیا دا تے ابو یوسف نے اتے کانٹا پھیر دیتا تے نال فرماندے نے میں سونے پیغمبر تو سنیا سی ان انظر معصرا او وضع انہ ازل اللہ اللہ فی ذلہ جیڑا بندہ کسے مجبور بندے نو کردہ معاف کر دیندا ہے کل قیامت نو جدوں کوئی سایہ نظر نہیں آئے گا اللہ اس بندے نو اپنا سایہ نصیب کر دے وے گا کنو جیڑا مجبور نو کردہ معاف کر دے آج کل کوئی غریب نہیں پاکستان دے اندر کوئی مجبور نہیں صرف بڑے بڑے سیاستدان جدو چوکھا قرضہ لے لے دے نے پھر بینک والے پھر جڑے محکمے نوں انہاں دے نے مجبور نے معاف کر دیو بیچاریاں نوں آ تسی تے سارے تگڑے ہو تسی تے نہ مجبور او نہ مجبور بیچارے حضرات بات توجہ فرما دے رہا جے بات توجہ میرے دوستاں تے ویراں میں عرض کر دیتا ہے اے نے میرے پیغمبر دے صحابہ کہ انہاں نے دولتاں نہیں ویکھیاں انہاں نے اپنے مال نہیں ویکھے انہاں نے ویکھے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات نو ویکھے آئے حضرات بات توجہ فرما دے رہا جے ایک دو مثالاں ہور پیش کراں تے بات مکاواں حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے میرے پیغمبر تو کدی سنی خیرکم لے اغلی من بعدی نبی پاک نے فرمایا سی کہ تواڈے چو بہتر ہوئے جڑا میرے تو بعد میرے اہل دے واسطے بہتر ہوئے گا میرے اہل بیت دے واسطے بہتر ہوئے گا تواڈے چو بہتر ہوئے جڑا میرے اہل بیت دے واسطے بہتر ہوئے گا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ جدو انہاں دا آخری ویلا آیا اپنے بیٹے ابو سلمہ نو بلاندے نے تے فرماندے نے ابو سلمہ میرے فوتوں تو بار تیرے کول جائیداد میں بڑی چھڑ کے چلیا وا لیکن او جڑا سب تو زیادہ قیمتی باغ ہے اونوں سیل کر کے تے او دے پیسے اہل بیت تے خرچ کر دینی ہے اہل بیت تو مراد انہاں نے کہہ دتا نبی پاک دیاں بیویاں نو دئیے ابو سلمہ نے او باغ بیچیا کنے دا 40,000 دینار درہم نہیں کہہ رہا میں دینار 40,000 دینار 12 درہم دا ایک درہم دینار دینار درہم سونے چاندی دا تے دینار سونے دا
40,000 دینار دا باغ ویچیا تے پیسے نبی پاک دیاں بیویاں نو دے دیتے نے کیوں؟ حضرت عبد الرحمان بن عوف نے پتر نو وصیت کیتی سی، میرے پیغمبر نے فرمایا سی خیرکم لاخلی من بعدی، تواڈے چو بہتر ہوے جڑا میرے تو بعد میرے اہل دے نال بہتر ہوئے گا، اہل بیت نال بہتر ہوئے گا۔ ہن نبی پاک نے تے مطلق اہل بیت بولے، صحابہ اکرام نے اہل بیت میں سب تو پہلے کنو گنیا؟ نبی پاک دیاں بیویاں، انہوں نے 40,000 دینار کا باغ ویچ کے نبی پاک دیاں بیویاں تے خرچ کیتا، انہاں نوں پیسے دے دیتے۔ دے نبی پاک دی حدیث تے عمل کر کے وکھایا ہے۔ حضرت عمران بن حسین رضی اللہ عنہ فرماندے نے، نبی پاک دے سیاپا میرے پیغمبر دے اتنے اطاعت گزار، حضرت دے انہیں کہنا منن والے نے۔ ایک دن نہ سفر تے جا رہے نے نبی پاک اور سیاپا، ایک بی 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 امین آر سن، ایک بی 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 اونٹ تے سوار ہے، انہیں نہ اونٹنی ہوتی ذرا چلن وچ نہ رکاوٹ پان لگی، انہیں چڑکیا چڑکیا چڑکدیا نہ ڈانٹ دیا اونٹنی نو، اودے تے لعنت پائی۔ تے نبی پاک علیہ السلام نے آواز سن لئی ہے، میرے پیغمبر فرماندے نے خذو ما علیھا ودعو لغا فانھا ملعونا۔ میرے پیغمبر فرماندے نے اس طرح کر، اے تے تو سامان وغیرہ اتار دے تے اے اونٹنی نو آزاد کر دے، کیونکہ تو اتے لعنت پائی ہے، ملعونا ہو چکی ہے۔ نبی پاک علیہ السلام دے سیابا اتنے میرے پیغمبر دے اطاعت گزار، انہیں ایک سکنٹ نہیں لایا، سامان لا لیا، اونٹنی آزاد کر دیتی۔ حضرت عمران کہندے نے میں ویکھیا اونٹنیوں لوکاں وچ انج پھردی سی پر کوئی انہوں پکڑدا نہیں سی، کیونکہ نبی پاک نے انہوں آزاد کرا دیتا، ملعونا ہو گئی۔ ہن ایتھے آ کے ذرا اسی بھی سوچیے، اس بی بی نے ایک مرتبہ کہہ دیتا لعنت پائی اونٹنی تے، دے نبی پاک نے فرمایا اونٹنی نو چھوڑ دے، اے ساڈے چوں کئی میرے پرا اللہ رحم کرے ایویں نکی نکی گل تو لعنت پہ پان دے۔ میں موٹر سائیکل چلان دیا، کوئی میرے کول ذرا کو سپیڈ مار کے لنگ گیا، لعنت تیرے تے، ایویں نکی نکی گل تو۔ تہنوں پتہ ہے نبی علیہ السلام نے فرمایا جدو کو بندہ لعنت پاندا ہے، جے تے اگلا لعنت دا مستحق کے تو تے لعنت پیندی ہے، نہیں تے واپس پان والے تے ہوندی۔ کنا ہی وہ بندہ بد نصیب ہے جڑا اپنے آپ تے آپ ہی لعنت پائے۔ اللہ اکبر، اے لفظ ذرا سوچ کے میرے بھراؤ بولیا کرو، سوچ کے۔ آ فیس بک کے تے کھول لو نا، کسی عالم دی کو تقریر آوے جڑی کئیاں دے مزاج دے خلاف ہو دے، تے پھر پاندے نے کئیو کمنٹ وچ پاندے نے خوب لانتا۔ اللہ اکبر اللہ اکبر، ایک ایک لفظ ایک ایک حرف دا حساب ہونا، ایک ایک لفظ ایک ایک حرف دا۔ حضرات بات تے توجہ فرما دے نایا جے، حد میں عرض کر دیتا کہڑے صحابہ، انما کان قول المؤمنین اذا دعو الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا۔ ایک اور مثال پیش کراں، جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا دور خلافت، سن نبی داؤد دی روایت، انہاں دا معاہدہ سی رومیاں دے نال، روم دے نال معاہدہ سی کہ اینے سال ساڈے تواڈے درمیان لڑائی نہیں ہوئے۔ معاہدے دی مدت ختم ہون تے آئی، اجے ختم ہوئی نہیں، چند دن باقی رہ گئے۔
حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے فوجاں لا دتیاں نے روم دی سرحد دے ول فوجاں لا دتیاں جس ویلے فوجاں لے کے ٹر پیندے نے تے نبی پاک دے اک صحابیے حضرت عمر بن ابصار رضی اللہ تعالی عنہ اے جڑے گھوڑے تے بڑی تیزی نال ترکیاں عربی گھوڑا دوڑائی جاندے نے دھوڑا کمائی جاندے نے تے لشکر دے قریب پہنچے نے کہندے اللہ اکبر اللہ اکبر وفاء لا غدر وفاء لا غدر لوکی ادھر ویکھن لگ پے کون امیر معاویہ رضی اللہ عنہ کہن لگے انہوں میرے کو بلاؤ یہ کیڑا بندہ نعرے مارن ڈیا کہ وفا ہوئے گی دھوکھا نہیں ہوئے گا بدحدی نہیں ہوئے گی آوی امر کی کہہ رہے ہیں اللہ اکبر حضرت عمر بن ابصار رضی اللہ تعالی عنہ بات سننے آجے بار امیر معاویہ رضی اللہ دے بارے کئیاں لوکاں دیاں زباناں بڑیاں کھل جاندیاں نے لو جی امیر معاویہ تے اپنے سامنے کسے نو حق گل کرن نہیں سن دیندے کسے نو بولن نہیں سن دیندے فلانے نو ماریا فلانے نو ماریا امیر معاویہ دے سامنے سارے لوکاں دے سامنے یہ بندہ آ گیا ہے تے حضرت امیر معاویہ کہندے نے کی گل فرمایا سی مل کان بین ہو بین قوم احد فلا یشد عقدۃ ولا یحلھا حتا ینقض عمدھا او ینبض الیہم فرجع معاویہ کہ تانوں نہیں پتا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جدو دو قوماں دے درمیان احدو معاہدہ ہو جائے احدو پیمان ہو جائے اینی دیر تواڈے نال لڑا گے نہیں تے اونی دیر انہاں نال لڑائی جائز نہیں کب جتنا تے احد توڑنا جائز ہے اور مدت پوری ہون تو پہلا انہاں وال چڑھائی کرنا بھی جائز نہیں ہاں اگر او معاہدہ توڑن تے پھر تے تساں تے اجے مدت ہوئی پوری نہیں تے چڑھائی پہلا کر دیتی ہے بھاوے تسی لڑے نہیں لیکن فوجاں لے کے تے ٹر پئے ہو نا جدو مدت پوری ہوئے پھر تسی فوج کشی کر سکتے ہو بغیر نہ نہیں حضرت امیر معاویہ دے سامنے میرے پیغمبر دی حدیث آئی ہن ذرا بات تے توجہ کریا جے ایک بات اور بھی عرض کراں خبر واحد خبر واحد مسلک اہل حدیث زندہ باد اللہ دے فضل نال دوسرے کہندے نے خبر واحد یعنی اگر کوئی روایت کرنے والا ایک بندہ ہوئے نا ایک بلکہ خبر واحد جڑی نا خبر واحد جڑے محدثین دے اصول دے اندر ایتے مشہور عزیز غریب انہاں تنہاں نو خبر واحد کیا جاندا ہے پر چلو خیر عام طور تیڑی معروف ہے وہ غریب روایت ہے جدے اندر ہر طبقے چ راوی آ رہے لیکن کسی طبقے چ ایک راوی رہ جائے لو جی آسانی اور روایت مرنی کیونکہ وہ دن کلا بندہ روایت کرنے والا رہ گیا ہے اسی کہنے اگر راوی سکھا تے کلے دی روایت بھی قبول ہوئے گی حضرت موسیٰ پیغمبر دے کلو بندہ مر گیا فیرون دی قوم دا دوسرا دن ہویا ایک بندہ کلا فیرون دے دفتر دے وچوں دے بادشاہ وہ دے جناب ہاؤس دے وچوں دوڑدا آیا قرآن نے کہہ دیتا ہے موسیٰ جی میں تہاڈا خیر خواہ ہاں فیرون تہاڈے پیچھے پولیس بھیج کے تہانوں پکڑے مروان لگا جنی جلدی ہوندا جے نکل جاؤ تے موسیٰ علیہ السلام نے اوہی گل کہی جو اہل حدیث کہندے نے موسیٰ علیہ السلام نے اے نہیں کیا خبر واحد مڑنی موسیٰ علیہ السلام نے کلے راوی دی خبر سن کے تے مصر چھڑ کے مدین چلے گئے نبی موسیٰ نے کلے دی گل سکا راوی دی کلے دی مان لئی اہل حدیث کہندا ہے سکا راوی ایک بھی روایت کرے تے مان لو دوجے مسلک کہندے نے نہیں اے بڑا بڑا فرق جے اللہ اکبر اللہ اکبر اصل تہانوں ذرا انہاں اصولاں دا نہیں نا پتہ ہوندا پھر تاں تہانوں کئی یار مار جاندے نے اے تے جی خبر واحد ہے تسی آندے ہو رے کی بلا ہوئے گی خبر واحد خبر واحد انہوں غریب حدیث کہندے نے حدیث غریب ضعیف نہیں ہوندی ہاں جب تک
تک وہ دے اندر کوئی زوف دا سبب نہ ہو بے. صحیح بخاری دی پہلی روایت انما الاعمال بالنیات غریب ہے. تو خیر عرض کر رہے ہیں میرے دوستاں تے ویرا جڑی بات کر رہے ہیں حضرت میرے معاویہ رضی اللہ کو تعالیٰ کو انہاں نے کلے دی روایت نو سن کے تے فوج نو واپس بلا لیا. انہاں نے غصہ نہیں کیتا بلکہ انہاں سفر کر کے گئے نے تے واپس آ گئے نے کیونکہ نبی پاک دا حکم آ گیا انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ و رسوله یحکم بینہما اَيَقُولُ سَمِعْنَا وَأَطَعْنَا. نبی رحمت علیہ السلام بس ایک مثال اجے ریکارڈ نہ پاوو ایک دو مثال کیونکہ اودے چوں مسئلے بڑے حل ہونے نے. اللہ اکبر ایک اور مثال پیش کر لگا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی ہن گل بڑے سن والی ہے دھیان نال. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پروانہ ہے حضرت ہن میرے پیغمبر دا پروانہ ذرا بات تے توجہ فرما دے نا آجے. انہاں نے مسور بن مخرمہ رضی اللہ تعالی عنہ انہوں نے اپنے ایک ساتھی نو نال لیا آ یار ذرا ساتھ بن ابی وقاص دے کول چلیے. چلے گئے ایسا نہ کندھے تے ہاتھ رکھیا ہے یار ساتھ نو میری سفارش کر کی اے میرا ہمسایا ہے میں مکان ویچنا ہے سیل کرنا ہے تے نبی علیہ السلام فرماندے نے ہمسائے دا حق پہلے انہوں نے کہا میرا مکان لے لو. حضرت صاحب بن ابی وقاص رضی اللہ کو تعالیٰ کو بیان کر دینے ہاں حضرت صاحب نے ایک گل کہہ دیتی گئی ہے حضرت صاحب رضی اللہ کو تعالیٰ فرما دینے میں مکان تے لے لواں گا لیکن میں 400 مشکال دا خریداں گا وہ بھی کٹھے پیسے نہیں میرے کول قسطاں نال دیاں گا 400 مشکال قسطاں نال. مشور کہنے لگے یار میں 500 نقدی ملن دیا ہے نقدی تسی دین دے بھی تھوڑے ہو تے دین دے بھی قسطاں جو ساڈے ورگا ہوندا تے او کہندا قسطاں جی مینوں نقدی 500 ملن دیا تے قسطاں چ لینا ہی تے 800 انجی ہونا سی نا یار انجی ہوندا کہ نہیں قسطاں ریٹ ودھاندے نے کہ نہیں. لیکن سیافا تو قربان جائیے سیابی کہندا ویکھو جی مینوں باہر دے بندے 500 نقدی پہ دیندے نے تسی دیندے ہو تے 400 دیندے ہو تے او وی قسطاں دے نال پہ دیندے ہو. حضرت صاحب بن ابی وقاص نو ہن ذرا گل تے غور کرنا حضرت مشور کی کہندے نے ان ابر البر سلۃ حضرت صاحب حضرت مشور کی کہندے نے لولا انی سمعت النبی یقول الجار احق بے صفا بے ہی ما بے اتو کا ما بے اتو کا ہو. سنو تسی مینوں پیسے بھی تھوڑے دیندے ہو تے قسطاں تے بھی دیندے ہو اگر میں سنے پیغمبر دا حکم نہ سنیا ہوندا کہ گوانڈی زیادہ حقدار ہے اللہ دی قسم میں تانوں کدی وی مقام نہ دیندا لیکن میرے پیغمبر نے فرما دیتا کہ ہمسائے دا حق بہت ہے ہن میں تواڈے تو دوجیاں تو لیا وی سو تھوڑا اور لئی وی قیمت کٹے لئی وی قسط تے وے میں مکان دے دیتا ہے پر نبی دی اطاعت دا دامن تو جان نہیں دیتا. آنے نبی پاک دے صحابہ اسی بھی اس چیز تے غور کریے اللہ دی بارگاہ اندر دعا ہے اللہ سنو صحابہ کرام دے نقشہ قدم تے چل کے اسی طرح عقیدہ عمل نظریہ بنام دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.